سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول صلی اللہ علیہ وسلم قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحب اور ساتھیو، آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جو کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سفر آخرت، اور آج 12 ربیع الاول ہے۔ تاریخ پیدائش کے اندر اختلاف ہے، کسی نے کیا 9 ہے ربیع الاول آپ دی تاریخ پیدائش دا دن ہے، کسی نے 10 کیا ہے، کسی نے 21، کسی نے 22۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے بنیت الطالبین چ 10 محرم آپ دی تاریخ پیدائش لکھی۔ مختلف اقوال، مختلف آراء محدثین، مفسرین دیاں موجود نے، لیکن 12 ربیع الاول دے دن، وفات دے دن تے کسے دا اختلاف نہیں۔ ہر مسالک دا، خواہ بریلوی ہے، دیوبندی ہے، اہل حدیث ہے، ہر مسالک دا خطیب، عالم، مورخ، مفسر، محدث اس بات دے اتے اتفاق کردا ہے کہ آپ 12 ربیع الاول نو دنیا تو رحلت فرما گئے۔ سوار دا دن ہے، 12 ربیع الاول ہے۔ تو میرے بھائیوں، یقیناً آج تو 40 سال پیچھے چلے جاؤ، پہلے 12 وفات منائی جاندی سی۔ کئی بزرگان موجود ہیں، حاجی عباس صاحب ماشاءاللہ موجود نے، اس طرح اور بھی بزرگ کئی موجود نے۔ پہلے 12 وفات دے نام تے جلوس نکلدا سی، اور مولانا احمد رضا خان بریلوی نے اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 کے اندر لکھیا ہے کہ آپ دی تاریخ پیدائش 8 ربیع الاول ہے اور آپ دی وفات جڑی ہے وہ 12 ربیع الاول ہے۔
تو لہذا یہ اج دا دن، اج 12 ربیع الاول، اج دے دن آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو رحلت فرما گئے۔ ذرا غور کیجئے، ساڈے معاشرے دے اندر ایک کلمیہ بن چکے ہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام فوت نہیں ہوئے۔ کیوں جی؟ اے لفظ موت جیڑا ہے نا، اے نبی دی توہین ہے کہ کہنا نبی پاک فوت ہو گئے نے، نبی پاک نو موت آئی ہے، نبی پاک دنیا تو چلے گئے نے، یہ تو توہین ہے۔ بلکہ میں ایک کلپ سننا سا پیا ایک مولوی صاحب دا، انہیں کہا سی بھی لوگ آندے نے 12 وفات ہے، اسی نبی پاک نو زندہ ماننے ہاں، اسی تے نبی پاک دی وفات نو ماندے ہی نہیں کہ آپ دنیا تو فوت ہوئے۔ اور یہ عموماً بات کہی جاندی، ایک دو قرآن دی آیات سن لو تاکہ میں مسئلہ اگے چلاواں۔ اے دیکھو نا، قرآن دا پہلا پارہ، قرآن میرے ہاتھ چے، ایک نبی نو موت آئی ہے، یہ کتنے لکھی ہے؟ فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، ذرا گوڈے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، اعلان کر کے کہہ دیو ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا ونحن لہ مسلمون۔ حضرت ابراہیم علیہ السلام، آئیے ذرا غور کیجئے، حضرت یعقوب علیہ السلام نو جدوں حاضر ہوئی موت، اپنے بچیاں نو کہن لگے ما تعبدون من بعدی، میرے او پترو میرے تو بعد تسی عبادت کی کرو گے۔ اب دیکھو نا، لفظ موت نبی یعقوب واسطے بولیا گیا ہے۔ حضرت یعقوب علیہ السلام نو حاضر ہوئی ہے موت، ہن قرآن نبی دی توہین کردا ہے، او بولو قرآن نبی دی توہین کردا ہے؟ بول دے نہیں، قرآن نبی دی توہین نہیں کردا۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، میں جڑی گل دسنا چاہنا وا، جدوں حاضر ہوئی ہے حضرت یعقوب علیہ السلام نو موت، اپنے پتا ویکھو نبیاں نو فکر ہوندا ہے جدوں آوندے نے تبلیغ دے میدان چ نبی پہلا قدم رکھدا ہے، انہوں اودوں بھی فکر اللہ دی اکائی تے رب دی تنہائی تے اللہ دی توحید دا ہویا کردا ہے، تے جدوں نبی دنیا تو جاندا ہے اودوں بھی فکر اللہ دی اکائی تے تنہائی دا ہی ہویا کردا ہے۔ فرمایا میرے پترو مینوں ایک گل تے دسو، میرے تو بعد ائی تے آنے ہیں نا فلانے بینک چ اینے پیسے نہیں پتر دھیان نہ للیا جے، اوتھے اینے پلاٹ نے، اوتھے اینے مکان نے، پتر اودیاں رجسٹریاں اوتھے پیاں نے، وہ اپنے نامے لوا لیا جے، سانو دان لگیا بھی دنیا دا فکر ہے۔ لیکن نبی یعقوب علیہ السلام آندے نے ما تعبدون من بعدی، اور میرے او پتروں میرے تو بعد عبادت کی کرو گے، تے او بھی پتر جڑے نے وہ بیٹے بھی نبی دے نے، پوتے بھی نبی دے نے، تے پڑپوتے بھی نبی دے نے۔ آندے نے ابا جی اسی عبادت کران گے، قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا، اسی ابا جی دی عبادت کران گے جدی عبادت ساڈے پردادا جی
حضرت ابراہیم کر دے رہے، حضرت اسحاق کر دے رہے، اللہ اللہ حضرت اسماعیل کر دے رہے، وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ آئیے اسی سارے دے سارے مسلمان ہاں۔ ہن ایک ہور نبی نہ میں تھوڑی ملاقات کران لگا واں، ایک قرآن دا پارا نکل آیا تیسرا، اللہ پاک اعلان کر دینے پہ فرمایا میرے محبوب جی اعلان کر دے ہو، اللہ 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 اس نبی دا نام ہے حضرت عزیر علیہ السلام، اللہ اللہ انہاں نوں بھی موت آئی ہے، اللہ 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 نے انہاں نوں 100 سال تک موت دی گوشت رکھیا ہے، فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عام، اللہ نے حضرت عزیر نوں بھی موت دی گوشت رکھیا ہے، ثم بَعَثَهُ پھر اٹھایا ہے، قَالَ كَمْ لَبِثْتَ میرے عزیر کنی دیر ٹھہرے ہو، حضرت عزیر کہندے نے قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ، اللہ جی میں ایک دن تے دن دا کچھ حصہ، ہن نبی عزیر نو لاہوریو علم غیب نہیں کہ میں ایتھے 100 سال گزر گئے نے، نا نا نا، حضرت عزیر نو بھی موت آئی ہے، اب میں ایک نبی نہ ہور تیری ملاقات کران لگا قرآن دے وچوں، اس نبی دا نام ہے حضرت سلیمان علیہ السلام، انہاں نو بھی موت آئی ہے، اللہ پاک دے قرآن نے کس طرح اعلان کیتا ہے، فرمایا میرے محبوب اعلان کر دے تے نبی سلیمان دا واقعہ بھی سنا دیو، فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ، پھر کہہ دیو ما لبثوا فی العذاب المہین، اس طرح مسجد اقصی بندی ہے پئی، جن بنا رہے نے تے موت دا پیغام آ جاندا ہے، تے نبی سلیمان علیہ السلام او نبی نے جنہاں دی پوری کائنات تے حکومت ہے، اللہ اللہ اللہ، نبی سلیمان نبی دے بیٹے نے، نبی داؤد دے بیٹے نے، باپ نبی ہے خود نبی نے، اللہ اللہ، فلما قضینا علیہ الموت، بول دے نہیں ہونا موت دا لفظ آیا، بولیے بولیے، میں لمبی چوڑی تمیز نہیں بننا چاہتا، مختصر اختصار نہ، نبی سلیمان آندے نے ٹھیک ہے پیغام آ گیا، شیشے دا ایک کمرہ بنا دے نے، جبریل نو کہیں دے نے میری گل دھیان نہ سن لے، میں جدوں اس طرح کر کے سوٹی دے اوتے لاٹھی تے ٹیک لاواں تے میریاں اکھاں کھلیاں ہون، تے فرمایا اسرائیل بہت دے فرشتے نو آندے نے میری روح قبض کر لئی تے اکھاں کھلیاں ہی رہن دئی، حضرت سلیمان پیغمبر نو موت دا پیغام آوندا ہے، اکھاں کھلیاں نے، ٹیک لگی ہے، کھڑے نے تے موت آ جاندی ہے، سبحان اللہ سبحان اللہ، اللہ میں تیرے فیصلیاں تو قربان جاواں، جدوں نبی سلیمان علیہ السلام کھڑے نے تے جن جڑے نے وہ مسجد اقصی بندی ہے پئی جے مکمل نہیں سی ہوئی، مسجد اقصی بنا رہے نے، ادھروں جڑی لاٹھی تے ٹیک لایا اونوں تھلے گھن لگدا ہے تے نبی سلیمان دا وزن چکن تو انکار کر دیندی ہے تے نبی سلیمان اس لاٹھی ٹوٹ گئی تے نبی سلیمان ڈگ پے، اے قرآن کی کہندے پیا، فلما خرت بینت الجن لو کانوا یعلمون الغیب، اگر انہاں جنہاں نو علم غیب ہوندا اتنی دیر عذاب چ مبتلا نہ ہوندے، تیرے بابے دے جن دس دیندے نے توید کنے پائے نے، او بول دے نہیں، انہاں نو پتہ لگ جاندا ہے توید کنے پائے نے جی تیری وڈی بھابی نے پائے نے، او گھر ڈانگو ڈانگی ہوئے نے، اے آرام نہ اوتھے بیٹھا ہے، فلانے تھا توید پائے نے، فلانے نے پائے نے، میں کیا جے نبی سلیمان دے جنہاں نو پتہ نہیں لگا تے بابے دے جنہاں نو بھی پتہ نہیں لگ سکدا، نبی سلیمان نو موت آئی ہے، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، ایک اور مقام سن لو،
تے اپنے کلیجے ٹھار لو. اس نبی دا نام ہے یحییٰ علیہ السلام. قرآن کہندا ہے یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیا وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا. اب دیکھو نا قرآن وال غور کرو. حضرت یحییٰ علیہ السلام وسلام علیہ یوم ولد، سلام ہے جس دن حضرت یحییٰ علیہ السلام پیدا ہوئے. وَيَوْمَ يَمُوتُ تے جس دن فوت ہون گے. وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا تے جس دن اٹھائے جان گے. ایک اور مقام ہے نبی عیسیٰ علیہ السلام قرآن کی کہندا پیا اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. نبی عیسیٰ نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی. ایتھے غور کریا جے یوم ولدت و یوم اموت. میں تے اس قرآن نو قرآن ہی نہیں منتا جڑا قرآن ہوئے تے نبی دی توہین کرے. جیڑیاں ایتاں دا ترجمہ میں موت کیتا ہے چل میرے تے اعتبار نہ کر. مولانا احمد رضا خان بریلوی دا ترجمہ ہے کنز الایمان. او کڈ لے تے انہاں ایتاں دا ترجمہ ویکھ لے. ہن ایک ہور لگا میں قرآن دی آیت پڑھن. میرے محبوبا آپ ممبر تے چڑھ کے قیامت دیاں دیواراں تک اعلان کر دے. اللہ کی اعلان کرنا ہے؟ فرمایا کل ان صلاتی. پلیکھا نہ رہ جائے، پلیکھا نہ رہ جائے. بڑے بڑے مولوی آن گے جنہ دے ٹھڈ بڑے بڑے وڈے ہون گے، حرام کھان دی خاطر کہن گے نبی زندہ ہے. نبی تے فوت ہوئے ہی نہیں. تے جے نبی زندہ حاضر ناظر ہے پھر نبی نو چھڈ کے بیعت غیرہ دی کیوں کرنا ہے؟ ایک بی بی دا خامد اندر بیٹھا ہوئے تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے وہ بول دے نہیں انہوں کوئی عزت والی ہے. بولو عزت والی تے ہوئی ہے نا جدا خامد باہر ہوئے تے بوئیوں باہر نہ ویکھے. وہ کدی عزت والی ہے؟ بندہ اندر بیٹھا دے لوکاں دے کوٹھے ٹپن رہی ہے اور نبی نو کول بٹھا کے کوٹھے گیراں دے نہیں ٹپی دے. اپنی جفا دیکھ میری وفا وے. میں نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں منتا، کسے دوسرے وال ویندا بھی نہیں. میں کہنا خدا سے سب کچھ مانگ لیا، تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی تلاش چ نکلے. تو تے تیری تے جرت دی گل ہے نا کہ تو نبی نو کول بٹھا کے لڑ نتھو شاہ دا پھڑنا کدی فتو شاہ دا پھڑنا. تیری تے بڑی جرت دی گل ہے، لیکن میرے چ اتنی جرت نہیں کہ میں نبی نو کول بٹھاواں تے لڑ غیر دا پھڑ. ایک نو میں پوچھا تو بیعت فلانے پیتی سے ہن کیوں تجھے نہیں کیتی ہے؟ اگے تو نہ میرا فلانا پی جی وہ چھوٹا ہے جنوں ہن پھڑیا ہے بڑا ہے، وہ کچھ ہے جنوں ہن پھڑیا ہے سونا ہے. اتو آواز آندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کیوں جانا ہے؟ میں او دے نال سونا بھی کوئی نہیں بنایا تے او دے نال اونچا بھی کوئی نہیں بنایا. یہ بنایا تے کوئی لیاؤ. تو اپنی جفا دیکھ میری وفا دیکھ. میں نبی نو حاضر ناظر زندہ نہیں مانتا کہ تجھے وال اہی ویندے بھی نہیں. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. اللہ اس نگاہ دی ضرورت ہی نہیں. اللہ سانو انیا کر دی جدو تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی طرف دیکھی ہے. سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں. تینو پتہ ہی نہیں اس حسن دے بارے پوچھ رہی تے بحث کرنی نو پوچھ.
ہائے ہائے جڑا تڑپ گیا پیغمبر دا دیدار نہیں کر سکیا آخر کر کے اللہ دے رسول ہن رہا نہیں جاندا تھوڑا چہرہ بغیر ویکھن تو بغیر رہا نہیں جاندا اخیر ہو گئی پھر فرمایا ویس ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے زندہ ہے فرمایا بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے گی ویس نو پوچھنا جڑا تڑپ گیا ہائے ہائے اگے چل کے بیان کرنا میرے بھائی آئیے قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین لکھوں من سونا ہوئے تے قرآن دی آیت لکھ کے لے جا حق پھر بھی ادا نہیں ہوندا سونے اپنی زبان نبوت جو کہہ دیو قیامت تک ممبر و محراب کے اندر علماء آن والے خطابہ اس آیت نو تلاوت کرتے رہیں گے تیری زندگی تے موت دے تذکرے بھی کرتے رہیں گے قل ان صلاتی پارہا ترجمہ کنز الایمان احمد رضا خان بریلوی دا اٹھا ضیاء القرآن مفتی کرم شاہ دی اٹھا معارف القرآن مفتی شفیع دی اٹھا کے ذرا مولوی غلام رسول سعیدی دی تفسیر اٹھا لے اپنے دی اٹھا میں اپنے دی گل نہیں کرتا انہاں ترجمہ کی کیتا ہے مولوی احمد رضا نے کی کیتا ہے بے شک میری زندگی تے میری نہیں موت تے کہنا ہی نہیں فوت تے ہوئے ہی نہیں موت تے کہنا ہی نہیں فوت تے ہوئے ہی نہیں قل ان صلاتی ونسکی بے شک میری نماز میری قربانی و محیایا سونیا کہہ دے میری زندگی و مماتی میری زندگی میاں صاحب ادھر دھیان میرے حل کرو میری زندگی تے میری موت للہ رب العالمین ایک اور قرآن دا مقام سن لینا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ کوئی بشر ایسا نہیں میرے محبوبہ جڑا دنیا چ ہمیشہ ہمیشہ رہن واسطے آیا ہے ہر جان نو موت آ کے رہے گی اسی تے انہاں دی ازمائش کرنے ہاں نیکی تے برائی دے نال اللہ اللہ قرآن دا ایک اور مقام سن لو کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام ہر چیز فنا ہو جائے گی باقی ہے باقی رہے گی عرشاں والی ذات ہے ایک اور مقام سن لو کل شیء ہالک الا وجہہ لہ الحکم و الیہ ترجعون ہر چیز ہلاک ہو جائے گی تیرے رب دا چہرہ باقی ہے تے باقی رہے گا ہن پتہ ہے چلدا کوئی بشر ایسا نہیں جن موت دا جام نوش نہیں کیتا الموت قدح کل نفس شاربها والقبر باب کل نفس داخلها ہر نفس نے موت دا پیالہ پینا ہے تے ہر انسان نے قبر دا دروازہ گزر کے رہنا ہے تے بابا جی کی آندے نے نبی ولی اور عالم فاضل لاہوریو نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ اللہ کے تے قبری کی تینی ڈیرے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا اوے کر کچھ قبر قیامت لئی جتھے نت ٹکانا
اللہ اللہ اللہ۔ میرے بھائی، میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر دا اوائل 11 ہجری ہے تے احد دے قبرستان چو دعا کر کے احد دے شہداء دے اتے جنازہ پڑھ کے دعا کر کے واپس مدینے ہوندے نے۔ اسی ہی سفر دے اینڈ دے اتے 29 سفر ہے تے میرے پیغمبر ایک جنازہ پڑھا کے واپس ہوندے نے تے آپ نو سر درد شروع ہو جاندا ہے۔ سر درد اینی شدید نہ شروع ہو گیا کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے سر نو گھٹ کے پٹی بن لئی ہے تے اس طرح معلوم ہوندا ہے سر درد اتنا شدید ہے، میں پڑھ رہا سا جویں ہنے جان ہی نکل جائے گی۔ اللہ دے رسول آندے نے، اج اس بیوی دے گھر واری ہے، کل حفصہ دے گھر ہے، کل ام حبیبہ دے گھر ہے، کل ام سلمہ دے گھر ہے۔ شدید اس درد اتنا شدید ہو گیا، بخار ہو گیا، ساریاں بیویاں نو کٹھا کر لیندے نے، فرماندے نے کل میں کدے گھر ہونا ہے، کل میں کدے گھر ہونا ہے، کل میں کدے گھر ہونا ہے۔ بیویاں سمجھ گئیاں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم عائشہ دے گھر نو پسند کر دینے، عائشہ دے حجرے نو پسند کر دینے۔ ساریاں بیویاں دیاں نے محبوبہ اسی اپنیاں واریاں عائشہ تے قربان کر دینیاں وا۔ حضرت فضل بن عباس نے حضرت علی دے کندھیاں تے میرے نبی نے اسرا دوویں ہاتھ رکھے نے تے پٹی سر نو بجیے، پیر زمین تے کسیر دینے پے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر آ جاندے نے۔ اللہ اللہ اللہ، میرے پیغمبر دا درد اتنا ود گیا، اللہ اللہ۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے نا وفات تو 5 دن پہلے دی گل کرن لگا۔ وفات تو کنے دن پہلے؟ 5 دن پہلے دی گل لگا کرن کے آپ تے گشی تاری ہو جاندی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے 7 کویاں دا پانی لے کے آؤ۔ 7 مشکاں دے اندر 7 کویاں دا پانی منگوایا جاندا ہے تے آپ نو ٹپ چ بٹھایا جاندا ہے۔ وہ 7 مشکاں آپ دے اتے بہائیاں جاندیاں نے تے آپ بس بس کہندے نے۔ افاقہ ہوندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر آ جاندے نے، آپ منبر تے بیٹھ جاندے نے، صحابہ آپ دے ارد گرد نے تے نبی علیہ السلام فرماندے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہاں نے اپنے بزرگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لے آئے۔ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورهم انبیاء اتخذوا انبیاءهم قبورهم مساجدا، جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے، آقا فرماندے نے صحابہ دا جم گٹھا پوری مسجد نبوی بھری ہے۔ آقا فرماندے نے اگر میں زندگی دے اندر کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولو اج ہی بدلہ لے لو، قیامت دے دن اللہ دی عدالت میں بدلہ نہیں دے سکاں گا۔ ہن کوئی مولوی کہہ سکدا ہے مقتدیاں نو او بولو، کوئی حکمران کہہ سکدا؟ آقا فرماندے نے اٹھ کے بدلہ لے لو۔ تے ایک بندہ نا او پچھوں کھڑا ہویا، میں کہنا کھڑا ہویا نہیں، انہوں کھڑا کرن والے نے کھڑا کیتا۔ آندہ جی اللہ دے رسول بدر دے میدان صفا نو سدیاں کر دیاں تسا منو چھڑی نہ مارے آسی۔ آقا فرماندے نے اگے آ جا، میرے عمر دا ہاتھ تلوار دے دستے تے کم دے پیا، سونیا تھانو تے پتھر بھی وجے تسا بدلے نہیں لے، تھانو تے اوجریاں رکھیاں گئیاں تے تسا پھر بھی بدلے نہیں لے۔ اللہ اللہ تسا تے کسے نو کدی دکھ دیتا ہی نہیں، اینو چھڑی تسا کیویں ماری ہوئے گی؟ آقا فرماندے نے عمر چپ کر جا، اے صحابہ نو پھلانگ دا نبی پاک دے کول آ جاندا ہے، حدیث بخاری دی ہے۔ آقا فرماندے نے جویں میں تینو ماریا سی اوویں تو مار لے۔ اے آندا جی جدوں تسا ماریا سی میرے بدن تے کپڑا ہی نہیں سی۔ میرے پیغمبر نے اپنی کمر پاک تو کرتا تاں کر دیتا ہے۔ آقا علیہ السلام نے چھڑی دے ہاتھ پھڑا دیتی ہے،
فرمایا جویں میں ماریا سی اوویں تو مار لے. صحابہ دیاں چیخاں مسجد نبوی چ بلند ہو جاندیاں نے. اور جنہ صحابہ نے نبی نو کنڈا نہیں چبن دیتا اج جو اپنی اکھاں نال نبی دی کمر پاک تے چھڑی وجدی کیویں ویکھن گے. میرے پیغمبر نے کمر ننگی کیتی ہے, اے چھڑی لے کے قریب آوندا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مہر نبوت دے اوتے اپنے لباں نو رکھ دیندا ہے, چھڑی نو توڑ دیندا ہے. آندا سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اے لب تیری مہر نبوت نو چم لین تے نہ لباں تے قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے. میرے بھائی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اماں جی عائشہ فرماندیاں نے اے ایام میں آپ بقیع دے قبرستان دی طرف نکل دینے تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے نکل لیاں. آپ بقیع دے قبرستان سے دعا کر دینے, دعا کر کے واپس ہوں دینے. اماں جی عائشہ فرماندیاں نے میں کالی کالی آ کے اپنے بستر دے اتے چار پائی تے لیٹ جانیاں. جگاں دے پیر آؤں دینے آن کے آن دینے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے ساتھ تینوں چڑھیا ہے. عائشہ تو میرے مگر گئی سے تینوں کو ہونا کہ نبی پاک کسی ہور بیوی دے گھر نہ چلے گئے. اماں جی عائشہ چپ نے حدیث دے الفاظ عائشہ چھیتی دس دے نہیں تے جبریل دس دے گا. تے میرے نبی نے اسرا نظر ماری سامنے جبریل کھڑا ہے. آقا فرماندے نے جبریل اندر نہیں آوندا. سونیا ماں عائشہ دا سر ننگا ہے میں اندر نہیں آ سکدا. ویکھ لے جس ماں دا حیا جبریل کرے تو کیوں نہیں کردا. اج میرے عمر دی توہین کیتی جا رہی ہے. سندھ دے اندر کچھ لعین خنزیر کتیاں نالوں بھی بدتر لانتیاں نے میرے عمر دا مجسمہ بنا کے انہوں چھتر مارے نے معاذ اللہ اور انہوں جلایا گیا. میں حکومت وقت اگے اپیل کرنا کہ انہاں کتیاں نو لگام پا کے رکھو, انہاں خنزیراں نو موڑ دیو, منع کر دیو. پاکستان دے امن نو اے لوگ تباہ کر رہے ہیں. جڑا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ول ویکھے گا اور زبان پونکے گی, اس زبان نو گدی چو نکال کے کتیاں آگے پا دیتا جائے اور انشاءاللہ ایک قانون بن کے رہے گا کہ جڑا صحابہ دی توہین کرے گا انہوں قید بھی ہوئے گی اور تختہ دار تے بھی سینٹ چو قانون پاس ہو چکے ہیں, اسمبلی چو پاس ہو چکے ہیں. صدر صاحب نے سین نہیں کیتے, اللہ صدر نو ہدایت دے بھی سین کر دے, پھر کسی نو جرت نہیں ہوئے گی صحابہ تے تبرہ کرنا. حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے تے آپ نے ایک واضح ارشاد فرمایا. فرماندے نے ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے, وہ دنیا نو قبول کر لے یا آخرت نو قبول کر لے. فرمایا وہ بندہ جڑا آخرت نو ترجیح دے رہا ہے انہیں دنیا نو قبول نہیں کیتا. یہ گل کہی نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زارو قطار رون لگ پے. صحابہ آندے نے نبی پاک تے ایک بندے دی گل پہ کردے نے تے ابو بکر ایویں ہی روئی جاندے نے. ہائے ہائے ابو بکر دے رون دی سمجھ صحابہ آندے نے اودن آئی جدن آقا دنیا تو چلے گئے. ابو بکر روئی جاندے نے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سنن دارمی دے اندر روایت موجود ہے, آقا آئے سر تے پٹی بنی ہے منبر تے ہوندے نے تے آپ فرماندے نے مینوں اس ذات دی قسم جدے ہاتھ محمد دی جان ہے میں اپنے منبر تے بیٹھ کے حوض کوثر سامنے پیا وینا اللہ اللہ اللہ. تے آپ فرماندے نے سارے دروازے بند کر دیو, ابو بکر دا دروازہ بند نہیں کرنا. تے دوجے نمبر تے ابو بکر دے میرے تے نے احسان نے, میں ابو بکر دے احساناں دا بدلہ دے ہی نہیں سکدا. ویکھ لے خطبہ کی ہے
آقا فرماندے نے اگر رب تو علاوہ کسے نو خلیل بنانا ہوندا تے میں ابو بکر نو خلیل بناندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں ابو بکر دے احساناں دا بدلہ نہیں دے سکدا. اگے آئیو نا 4 دن پہلے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک تحریر لکھاندے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیا تسی تحریر نہ لکھاؤ, تسی سانو کوئی وصیت کر دے ہو. آقا فرماندے نے میرے تو بعد کتاب اللہ تے میری سنت دے نال چمٹے رہا جے. جیڑا مسئلہ بھی لینا ہوئے رب دے قرآن چو لے آجے تے میری حدیث چو لے آجے. تے جڑے یہود و نصارا نے انہاں نو جزیرہ عرب چو کٹ دے ہو. اللہ اللہ میرے پیغمبر نے وصیتاں کیتیاں آپ گلاں کردے نے. ابو بکر زارو قطار پھر روئی جاندے نے. ابو بکر دیاں چیخاں بلند ہو گئیاں واہ صدیق میں تیری فہم و فراست کو جگ وار دے. جیڑی عقل جیڑی سمجھ جیڑی فہم اللہ نے میرے ابو بکر نو عطا کیتا وہ کسے نو عطا نہیں کیتا. اللہ اللہ ہن آ گیا ہفتے دا دن, وفات تو 1 یا 2 دن پہلے دی گل ہے. حضرت عباس حضرت علی دے کندھیاں دے اوتے آپ نے ہاتھ رکھے نے, پیر زمین تے کسیٹ رہے نے, پٹی بچی ہے. مسجد نبوی دے اندر جاندے نے تے میرے ابو بکر صدیق زور دی نماز پہ پڑھاندے نے. پچھوں اشارہ کیتا ہے صفا نو چیر دے ہوئے. جگاں دے پیر ابو بکر دے قریب آئے. ابو بکر پیچھے ہٹنا چاہندے نے. آقا فرماندے نے ابو بکر اپنی جگہ تے کھڑا رہ, میں تیرے نال بہ جانا وا. میں نماز تینو پڑھاواں گا, تو نماز اگوں صحابہ نو پڑھا دے. ہن اے غور ذرا کرو کہ نبی پاک نے نماز کنوں پڑھائی ہے؟ آقا تھوڑے جے اگے, ابو بکر تھوڑے جے پیچھے, تے سارے صحابہ تو اگے. میرے پیغمبر نے کیا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے. آئیے 1-2 دن ہی پہلے دی گل ہے, عشاء دی نماز دا ٹائم ہویا. حضرت بلال آئے اس طرح باری دے نال کھلو کے نا آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ. نماز دا ٹائم ہو گیا, صحابہ مسجد نبوی چ انتظار کر رہے. نبی علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. اب دیکھ لے میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. کنوں کہہ دیو؟ او امام بخاری نے حدیث صحیح بخاری چ 27 مرتبہ آندی ہے. میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. تے علی نے اعتراض کی تھا, بولیا جی بولیا جی. حضرت عباس چاچے نے اعتراض کی تھا, حضرت حسن حسین نے اعتراض کی تھا. جدو نبی دے اہل بیت نے اعتراض نہیں کیتا ابو بکر دی امامت تے تو کیوں کرنا ہے؟ تو کیوں کرنا ہے؟ تینوں کی تکلیف ہے؟ تو خلافت تے بھی اعتراض کرنا تے امامت تے بھی اعتراض کرنا, کیوں کرنا ہے؟ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو دا دل بڑا نرم, کیونکہ ابو بکر جمالی سن, عمر جلالی سن. میرے ابو دا دل بڑا نرم ہے. تے تسی اس طرح کرو عمر نو کہہ دیو نماز پڑھائے, وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. آقا فرماندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. پھر آقا تیسری دفعہ آندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ کہندیاں نے عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا, میرا رب عرش والا آسمان تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو یا اللہ اللہ انکار کر رہا ہے. میرے رب نو میرے مصلی تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک دن پہلے سوار اتوار دا دن ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں نو آزاد کر دینے. 7 دینار سن میرے نبی دے کول جدوں آقا دنیا تو گئے.
آپ وہ بھی صدقہ کر دیندے نے، اپنے ہتھیار مسلمانوں نو ہبا کر دیندے نے۔ حضرت اما جی عائشہ صدیقہ رات دا ٹائم ہے تے گھر دے اندر دیے چ تیل کوئی نہیں، اپنی پڑوسن دے کول جاندیاں نے، مینوں تھوڑی جی دیر واسطے دیا دے دے، میں جاندی وار اپنے محمد دا چہرہ ہی ویکھ لواں، یا تھوڑا جہا تیل دے دے، اپنی پڑوسن نو کہی دیا نے اللہ اللہ اللہ۔ حضرت اما جی عائشہ اے میرے نبی دا سفر آخرت ہے، اور ویکھو دنیا تو پوری کائنات دا سردار جا رہا ہے تے گھر چ 7 دینار نے وہ بھی صدقہ کر چھڑے۔ ایک روایت چاہندا ہے آپ نے فرمایا بھی کسی نے کوئی قرض لینا ہے، ایک صحابی کہنے لگا جی 3 درہم تھوڑے ذمہ نے، آپ نے فضل بن عباس نو کہا بھی یہ 3 درہم دے دے، 3 درہم قرضہ دینا سی تے 7 دینار بچے نے وہ بھی صدقہ کر چھڑیا تے ساڈے بینک بھرے نے تے پھر بھی مولوی جی مر گئے رڑ گئے لبدا ہی کچھ نہیں۔ نے شکری جی کو حد ہوندی ہے نا، کھان نو کچھ نہیں لبدا، دن رات منگل تے لکھ بنے ہیں، روندے ہی رہنے ہاں تے رب آندا جڑی قوم روئے میں انہوں پھر رون جو گئی چھڑ دینا وا، جڑی قوم میرا شکر ادا نہ کرے میں اودیاں اگلیاں نعمتاں وی کھو لینا وا۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ، فاطمہ نو بلایا جاندہ ہے تے کان دے اندر فاندے نے فاطمہ تیری میری جدائی ہون والی ہے، میں تیر تو جدا ہون والا، تے نہ بیٹیاں نو ماں پیانا بڑے پیار ہوندے نے، انہ دے دل بڑے نرم ہوندے نے۔ فاطمہ زارو قطار رون لگ پہندیاں نے، پھر آقا فرماندے نے فاطمہ کان نگے کر، سب تو پہلے میرے اہل بیت وچوں تیری ملاقات میرے نال ہوئے گی۔ تے اماں جی فاطمہ ہس پئیاں تے فرماندے نے فاطمہ حسن حسین کیتے نہیں، حسن حسین نو بلایا جاندہ ہے تے آقا انہاں دوہاں نواسیاں نو اپنے سینے تے لٹاندے نے، چومدے نے، پیار کردے نے۔ فرمایا فاطمہ میرے تو بعد انہاں بچیاں دا خیال کری، اللہ اللہ تے نال فرماندے نے اللہ اللہ اوے نماز دا بھی خیال کرے آجے تے اپنے غلاماں تے نوکراں دا بھی خیال کرے آجے۔ یہ آپ وسیعتاں کر رہے نے، نماز دا بھی جاندیاں فکر ہے۔ الصلاۃ الصلاۃ حدیث دے الفاظ تے اماں جی عائشہ فرماندیاں نے سوار دا دن صبح دی نماز دا ٹائم اشراق دا ٹائم تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا سر مبارک میری گود دے اندر ہے۔ اللہ اماں جی فرماندیاں نے اللہ دیاں نعمتاں چوں اے وی ایک نعمت بڑی ہے کہ جدن آپ دنیا تو گئے واری بھی میری، گود بھی میری تے گھر بھی میرا۔ سبحان اللہ سبحان اللہ، گھر بھی میرا واری بھی۔ تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر۔ اما جی فرما دیا نے جس دن آقا فوت ہوئے گھر بھی میرا ہے، گود بھی میری ہے تے واری بھی، تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا۔ اللہ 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 حق اللہ کیویں کٹھیاں کیتا ہے؟ میرے بھائی عبد الرحمان داخل ہوندے نے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے اما جی فرماندیاں نے نبی علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظراں مسواک تے جم جاندیاں نے تے میں کہنی ہاں اللہ دے رسول میں مسواک پکڑاں، فقلت آخذہ میں مسواک پکڑاں تے میرے نبی کو کمزوری دی وجہ تو بولیا نہیں جاندا، آپ سارا لا کے آندے نے ہاں عائشہ۔ اما جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے آپ نو دینی ہاں تے آپ نے منہ چ پائی ہے تے آپ دے کولوں چٹھی نہیں گئی تے میں کہنی ہاں سونیا فاولینہ میں مسواک نو نرم کر کے دیاں۔ آقا پھر سارے لا کے آندے نے ہاں عائشہ۔ اما جی فرماندیاں نے میں مسواک نو چنگی طرح چبا کے چت کے دیتا ہے تے میرے نبی نے میری چٹھی مسواک پانی نہ دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی ہے۔
تے تو اج بیوی دا جھوٹا نہیں کھاندا. اے مولوی جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے. یہ مسئلے پوچھدا پھردا ہے. تے اما جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ہی کوئی برتن چ پانی پیندے, جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول لاندے. قربانی دا گوشت کھاندے, جتھے ہڈی تے منہ رکھ کے ہڈی نو چوسدی اوتھے ہی اللہ دے رسول منہ رکھ کے ہڈی چوسیا کردے. اما جی فرماندیاں نے حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے کوئی دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ جاندیاں نے دروازہ کھول دیاں نے, اگوں کوئی نظر ہی نہیں آوندا. پھر اندر آندیاں نے, پھر دروازہ کھٹکدا ہے تے پھر جاندیاں نے, پھر بندہ نظر نہیں آوندا تے آن کے آندیاں نے ابا جی دروازہ کوئی کھڑکاندا ہے تے میں دروازہ کھولنی ہاں تے نظر نہیں آوندا. فرمایا میری بیٹی او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے. اے او آیا ہے جڑا بیویاں نو بیوہ کر دیندا ہے. اے او آیا ہے جڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے. اللہ اللہ میرے پیغمبر تے گشی تاری ہے آندے نے واہ کرابا, ہائے مصیبت ہائے پریشانی. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے ابو دی پریشانی, میرے ابو دی بیماری. تے آقا فرماندے نے فاطمہ تیرے ابے دیاں ساریاں بیماریاں اج مک جان گیاں. اج تیرے باپ دیاں ساریاں پریشانیاں مک جان گیاں. اما جی عائشہ فرماندیاں نے پیالہ کول پیا تے میرے آقا پیالے دے وچ ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نالے آندے نے اللہم فی الرفیق الاعلی, اللہم فی الرفیق الاعلی. اما جی فرماندیاں نے ایویں انگل آسمان نو اٹھ دیے, میرے پیغمبر دا ہاتھ اٹھدا ہے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی. اتوں ہاتھ تھلے آنا شروع ہو جاندہ ہے تے میں رستے چو ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لا لینی ہاں تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے. لاہوریو 12 ربیع الاول جے اج جس دن مولویاں نے جھنڈیاں لائیاں نے, بازار سجائے نے, مسیتاں سجائیاں نے, نویں کپڑے پائے نے, ٹرالیاں تے جلوس پہ کر دے نے, ایتھے پیچھے بینر لگا تے اگے انڈیا دے گانے لا کے نچن ڈے نے, پیچھے بینر لایا ولاد تے مصطفیٰ دا, اگے انڈیا دے گانے لائے نے. ویکھ لے مولویاں نے او دن جشن منایا ہے جس دن آمینہ دلال جناب محمد الرسول اللہ دنیا تو گئے تے فاطمہ کندھا نہ لگ کے روئی ہے. فاطمہ کی آندیاں نے یا ابتاہو الا جبریل یا ابتاہو عجاب ربن دعاہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو الا جبریل ننواہو. ابا جی تھانو رب نے بلایا, تسی اللہ دے بلاوے نو قبول کر لیا تے جنتاں چ جا کے ڈیرے لا لے جے سانو روندیاں چوڑیاں چھڈ گئے ہو. یا بتاؤ الا جبریل نناؤ. ابا جی اج تو بعد جبریل آئے گا اونوں کہاں گی نہ آیا کر جدے ول آنا سا او تے دنیا تو ہی ٹر گئے نے. تے پتہ کی آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے گا صبر تسلی ونڈے گا غم میرے. ابا جان پیارے میرے اے غم دل نو کھاسی حسن حسین پیارا میرا کس نو نانا جی بولاسی. ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی
پھر کدوں تو مڑ کے آسان اندر اے نہ جائی ہاتھ یتیماں دے سر اتے ہاتھ یتیماں دے سر اتے پھڑے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی پائے باپ نکھیڑا میرے بھائی اما جی عائشہ صدیقہ دی گود تے میرے پیغمبر دنیا تو رحلت فرما دے رہے ہون کی آندا ہے اے بیوی فوت ہو جائے تے خامد او دا چہرہ دیکھ سکدا ہے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ دیکھ سکدی ہے میں کہنا آقا دنیا تو گئے نے تے گود ماں عائشہ دی ہے میں کیوں نہیں وے نکاح ٹوٹ گیا میں بڑا کچا نکاح تیرا جڑا توڑ چھڑے ہے حضرت ابو بکر دنیا تو جاندے نے غسل انہاں دی بیوی نے دیتا ہے اسماء بنت امیس نے حضرت فاطمہ دنیا تو جاندی نے غسل علی المرتضی نے دیتا ہے اس تو اگے میرے آقا فرماتے نے عائشہ تو دنیا تو جائیں گی تینوں غسل بھی آپ دیاں گا کفن بھی آپ دیاں گا تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا اما جی عائشہ نے سر مبارک اسرا چار پئی تے رکھیا ہے جڑی پتی مسجد نبوی وچ کھول دی ہے آقا علی اما جی عائشہ جا کے کھول دیاں نے تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی وچ بیٹھے نے سارے صحابہ دروازے وال پتی وال دوڑ دے نے تے اما جی فرماندیاں نے قد مات نبیکم او نبی دے صحابیو تواڈے نبی اج دنیا تو فوت ہو گئے نے اما جی عائشہ فرماندیاں نے تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے مسجد نبوی وچ قرآن مچ جاندا ہے یہ 12 ربیع الاول ہے میرا بلال چیخا مار مار کے رون لگ پیندا ہے میرا عمر تلوار میان چو باہر کڈ لیندا ہے تے آندے نے مات رسول اللہ اوے اللہ دے رسول فوت نہیں ہوئے جن نے کیا اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی مسجد نبوی وچ کوحرام مچیا ادھر مقام سوکھے جتھے ابو بکر دی رہائش ہے حضرت ابو بکر گھر گئے نے تے واپس اوندے نے پے ایک چرواہا نا بکریاں پیا چاردا ہے تے آندا ابو بکر جی کی ہویا بھائی کدی ڈگدا چرواہا تے کدی اٹھدا ابو بکر آندے نے گل تے دس آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا اللہ دے رسول سانو چھڈ کے ٹر گئے اج مدینہ یتیم ہو گیا حضرت انس کہندے نے جس دن آقا آئے مدینے چ مدینہ روشن ہو گیا جدن میرا نبی دنیا تو گیا مدینے چ نیرا کپ ہو گیا ابو بکر جلدی جلدی اوندے نے میرے نبی دی میت پاک پئی ہے داری دار چادر سفید رنگ دی اتے نہ کوئی کلمہ لکھیا تے نہ آیت الکرسی لکھی ہے نہ کل لکھے نے ابو بکر مکھرائے پاک تو چادر پرا کر دینے تے آندے نے واہ صاحبہ او میرے دوستا تیرے تو بغیر صدیق کیویں بچے گا صدیق تیرے تو بغیر رہندا نہیں سی صدیق دیاں نظراں تیرے چہرے نو ویکھ کے تھک دیاں نہیں سن دن رات تیرے نال سفر کرنے والا محبوبہ تیرے تو بغیر صدیق کیویں رہے گا واہ صاحبہ پیشانی تے بوسا دیندے نے تے آندے نے سونیا ایک کوئی موت سی جڑی آ گئی ہے ہن اس تو بعد موت نہیں آئے گی تو چڑیاں ادن لائیاں نے جشن ادن کیتے نے جدن صدیق دیاں چیخاں نکل گئیاں مدینے دے اندر قیامت صغریٰ بھر پہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے تے نبی دی ایک ڈاچی ہے
جیڑی نبی دی سواری ہے کدی مدینے دیاں گلیاں چ باہر جاندی ہے تے کدی نبی دے گھر ول آوندی ہے، اینو اپنا سوار ہی نظر نہیں آوندا۔ اے اس کتاب دے اتارن والے دی قسمیں امام ابن حجر لکھ دے نے اس ڈاچی نے کھادا بھی کچھ نہیں پیتا بھی کچھ نہیں، 14ویں دن اے بھی مر جاندی ہے۔ اللہ اللہ اللہ، مدینے چ کوحرام مچا، ابو بکر مسے نبوی چاہتے نے، عمر کھڑے نے تلوار کڈی ہے، ماں مات رسول اللہ۔ ابو بکر آندے نے عمر بہ جا، عمر آندے نے نہیں بہنا، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے؟ عمر چپ ہو گئے، حضرت عمر بہ گئے تے میرے ابو بکر منبر تے کھڑے ہو جاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے، من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات۔ جیڑا تواڈے وچوں عبادت کردا سی محمد دی، او دا رب تے فوت ہو گیا ہے۔ من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جیڑا تواڈے وچوں عبادت کردا ہے اللہ دی، او دا رب زندہ ہے تے زندہ رہے گا۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ انک میت و انہم میتون۔ میرے ابو بکر آندے نے نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے، تحقیق پہلے رسول بھی گزر چکے نے، آقا تبھی موت فوت ہو جان یا میدان جنگ چ شہید ہو جان، کیا تسی اپنی ایڑیاں تو پھر جاؤ گے؟ جنہیں پھرنا ہے انہیں نقصان اپنا ہی کرنا ہے۔ حضرت عمر آندے نے ایویں معلوم ہوندا ہے اے قرآن دی آیت اج ہی نازل ہوئی ہے۔ یقین ہو گیا ہے کہ آقا دنیا تو چلے۔ نبی دے صحابی نے عبداللہ بن زید، انہاں دا مدینے تو ڈیرا باہر سی، جا کے بیٹے نے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے۔ انہیں چیخ ماری، اکھاں دی بینائی سلب ہو گئی۔ صحابہ کہنے لگے نہیں غم کیتا ہی اکھاں دی بینائی گوا بیٹھے ہیں۔ تے عبداللہ اندر نے میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر دی۔ رولا پہ گیا اور نبی نو غسل کیویں دینا ہے؟ کپڑے اتار کے کپڑیاں سنے، صحابہ تے گشی یعنی کہ اونگ تاری ہو جاندی ہے۔ تے حضرت ابو بکر صدیق اٹھے فرمایا نبی دے کپڑے نہیں اتارے جان گے، کپڑیاں سنے ہی غسل دیتا جائے۔ غسل دیتا جاندا ہے، حضرت علی غسل دے رہے نے، حضرت فضیل، حضرت عباس، حضرت سکران نبی پاک دے پانی بہا رہے نے، غسل دیتا جاندا ہے، تیناں چادراں چ کفن دیتا جاندا ہے۔ تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چار پائی حجرہ عائشہ چ پئی ہے، کسے نے جنازہ نہیں پڑھایا، 10 صحابہ جاندے نے تے درود شریف پڑھ کے باہر آ جاندے نے۔ تے ہن اختلاف ہویا کہ نبی نو دفن کتے کرنا ہے۔ یمن دے صحابہ آندے نے یمن تے، شام والے آندے نے شام تے، روم والے آندے نے روم دے اندر، حبشے والے آندے نے حبشے دے اندر، مکے والے آندے نے مکے ہی دفن کرنا ہے۔ صحابہ دیاں تلواراں جڑیاں نے میانہ چوں باہر آن لگیاں نے۔ حضرت ابو بکر صدیق سامنے آ گئے، فرمایا میں جگہ دے پیر کو حدیث سنی سی جتھے نبی فوت ہوندا ہے اسے جگہ تے ہی دفن ہوندا ہے۔ آپ دی چارپائی دے نیچے قبر بنائی گئی، سوار منگل بدھ، بدھ دی شام آپ نو دفن کیتا گیا۔ اما جی عائشہ دے حجرے چ اس طرح پردہ لٹکیا، ایک پاسے تدفین ہو رہی ہے، دوجے پاسے اما جی عائشہ دیگر بیویاں تے حضرت فاطمہ بیٹھیاں نے۔ تے جدو دفن کر کے واپس ہون لگے نے نا، پردے جو فاطمہ دیاں نے، انس آج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا کدی تھک بھی تو ہاں زمین تے ڈگڑ نہیں سی دیتا۔ آج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا وضو والا پانی بھی تسی زمین تے ڈگڑ نہیں سکتے۔
تھوڑا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پان تے وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کتے چھڈ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے تے انسان نے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام قبر پاک دے اندر آرام کر رہے نے قیامت تک نبی دا وجود قبر چ اوویں ہی رہے گا جویں دفن کیتا گیا ہے یہ نبی دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی بولو نہیں کھاندی انکا میتون و انہم میتون و آخر دعوانا ان الحمدللہ آ رہے نے دو ساتھی میرا ذہن آندا ہے کہ آج ماشاءاللہ سارے تشریف لے آئے ہو ایک 1000 روپیہ جڑا ہے وہ مرکز دے نام دا وقف کر دے 1000 روپیہ اپنی ایمانداری نہ اللہ دے گھر واسطے وقف کر دو مہربانی ہوئے گی ساری مزدوری اور سیمنٹ دا خرچہ ہے تقریباً 1.5 لاکھ روپیہ تو میں چاہنا کہ 1.5-2 لاکھ بنتا ہے تو یہ سارے اللہ دی رضا دی خاطر اللہ دے گھر نہ تعاون کرو کوئی ساتھی سیمنٹ دینا چاہتا ہے کہ اٹھ کے اعلان کر دے 50 بوریاں 100 بوری میں سیمنٹ دینا اگر کوئی ساتھی دے سکتا ہے تو اٹھ کے اعلان کرے اللہ دی رضا واسطے میرے واسطے نہیں اللہ دی رضا دی خاطر وہ دے سکتا ہے اٹھیے 50 بوریاں 100 بوری بولو جلدی کرو جلدی اوپر بھی نہیں اوپر کوئی ایسا تھی ہے عمر اگر ہے عمر اوپر تو چولی پھیرنا اچھا چلو ٹھیک انشاءاللہ تعالی بعض بڑے ساتھی پوچھتے نہیں جی تو ہاں جمعہ پڑھانا ہے 27,500 روپیہ ایک دوست نے دیتا ہے اللہ دا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور بھی اگر دینا تو لے آؤ کوئی مسئلہ نہیں 5,000 10,000 جنی توفیق ہے دینا چاہیے اللہ دے گھر واسطے خرچ کرنا چاہیے مینوں کئی دوست پوچھتے ہیں جی تو ہاں جمعہ پڑھانا ہے اور بھائی میں ایتھے ہی پڑھانا ہے مرکز اللہ دے فضل رب نے میرے کو بنوایا تو میں ایتھے ہی پڑھانا ہے اور کتنے پڑھانا ہے یہ نہ پوچھا کرو بعض دفعہ کوئی مہینے بعد 2 مہینے بعد کوئی ساتھی دوست احباب حلقہ احباب بہت ہے منو یقین کرو اینا کو لوگ کہندے نے جمعے دے بارے کہ سانو جمعہ دیو جمعہ پڑھاؤ اگر میں چاہواں تو جی کرے میں سارے سال دے جمعے دیاں پھر بھی نہیں لوگ مڑ راج سکتے لیکن میری 120% کوشش ہوتی ہے کہ میں جمعہ ایتھے پڑھاواں مرکز بیت المعمور اگلا جمعہ انشاءاللہ تعالی بڑا ہی مدلل اور بڑا ہی تفصیل نہ انشاءاللہ میں پڑھاواں گا 5,000 روپیہ دوست نے دیتا ہے اللہ تعالیٰ انہاں دا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور تھوڑا تعاون کرنا بھی اللہ اپنی بارگاہ قبول فرمائے اچھی کہہ دو آمین تسی احباب دور دراز تو جدن چھٹی ہوندی ہے ماشاءاللہ ساڈا مرکز سارا ہی فل ہوندا ہے ساڈی جگہ ہے تھوڑ گئی ہے ہن دعا کرو نال دی 2 کنال بھی لے لئیے حاجی صاحب دعا کریا کرو تھوڑی دعا بڑی قبول ہوندی ہے تے انشاءاللہ میں بیانہ دے دینا ہے رمضان تو پہلے اللہ دے فضل میں 1 کروڑ روپیہ بیانہ دے دینا ہے میں بالکل ذہن بنا کے بیٹھا ٹینشن ہو کے بیٹھا مینوں اپنی ذاتی جیب چوں پیسے نہ دینے پین میں دے دینا بیانہ انشاءاللہ اگے بھی اس جگہ میں ہی دیتا ہی سب تو پہلے 50 لاکھ روپیہ انشاءاللہ ہن بھی ابتدا میں ہی کرنی ہے تو انشاءاللہ آپ ہی وہ عرش والا پورے کرے گا کیوں جی میاں صاحب ہاں میاں صاحب تو ہاں بھی دینا ہے بیچے ہاں اگے تو ہاں جگہ دے پیسے دیتے ہیں ہن بھی دے دیو تو ساڈے کول لے آ جاؤ
ہاں جی ہاں جی میاں عبد الحفیظ صاحب اللہ انہاں دی ماں وہ ساڈی ماں نے انہاں دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اچھی کہو آمین اللہم ادخلها الجنت الفردوس وعزها من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرها اللہم برد قبرها اللہم وسع قبرها اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ. وہ سارے ساتھی انہوں کوئی اٹھو بھی کہڑا بندہ جڑا سیمنٹ دے گا. ہن ویکھو نا ایڈا وڈا ہاؤس ہے اتوں تھلیوں مسجد اج فل ہے تے کوئی بندہ نہیں کہہ رہا کہ میں دیا. میں ہن دعا لگا کر میں یا اللہ جڑا 100 بوری دے نا انہوں نبی پاک تے حضرت عثمان دا ساتھ دے دیں جنت جن نے دینی ہے وہ واسطے دعا ہے. ہن کو ویکھو کنوں چاہیے نبی پاک دا ساتھ جنت دے اندر پتا تو لگنا نا اج ہی بول دے نے یار تھانوں سارے نو نبی پاک دا ساتھ نہیں چاہیے جنت یار عجیب بندے ہو تم نبی پاک دا ساتھ نہیں چاہیے. آؤ تو کوئی نہیں کوئی 10 کہہ دیو 20 کہہ دیو 30 کہہ دیو کوئی ابتدا کرو کیوں جی چوری ارشد صاحب ہاں جی 10 ماشاء اللہ 10 بوریاں چوری ارشد صاحب ہاں جی 10 بوریاں ساڈے وہ دوست نے حضرت نام اپنا لکھا دیا 20 ہو گئی ہیں. 5 بوریاں ساڈے مستری صاحب نے جڑا محراب بنا رہے ہیں یہ محراب بڑا با کمال بے مثال بننا 15 ہو گئی ہیں. اور جی کنیاں ہو گئی نے 10 10 20 تے 5 25 ہو گئی. دسو ہن او پیچھے ساتھی کنیاں جی 5 جڑے جڑے ساتھی لکھوا رہے نے ذرا مہربانی بعد سانو مل کے جایا جی. کنیاں ہو گئی 30 اور دسو جی کیڑا بندہ ہے ہاں جی 30 ہو گئی اجے 30 ہوئی نے 100 کیا ہے. حاجی رمضان صاحب کتنے نے پیچھے سر سٹ کے بیٹھے ہوتے ہیں یہ میرے تو لوک کے بہتے ہیں پتہ نہیں کی گل ہے انہوں یا میرے تو پردہ کرتے ہیں. انہوں اگے بہنا چاہیے مسجد کے صدر ہو کے اتنے بیاہ کرو سجے پاسے تھی تے کھبے پاسے حاجی عباس صاحب. حاجی صاحب تھوڑیاں کنیاں نے ہیں اچھا چلو ٹھیک ہاں جی اور جی اور کہڑے ساتھی نے جلدی کرو بھائی جلدی جنہ چر جھولی نہیں پھرنی انہ چر میں تھانوں کہندیا رہنا ہے. اللہ تعالیٰ تھوڑیاں ساریاں پریشانیاں دور فرمائے تھوڑیاں کلی پریشانیاں دور فرمائے اچھی کہو آمین. اور دنیا آخرت دیاں نعمتاں اللہ مالا مال فرمائے. اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما. میریاں بہناں دا تعاون کرنا قبول فرما. اللہ میری جس بہن دے والدین میرے بھائی دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. اچھی کہہ جو آمین. ہاں جی اور کہڑے ساتھی ہے اجے 3 بندیاں نو ساتھ ملیا ہے انشاءاللہ نبی پاک دا. باقیاں انہیں آئے نے کسی نو نہیں چاہیے کہ بوریاں نہ ساتھ مل جائے سودا سستا ہے کہ مہنگا ہے بول دے نہیں ملنا چاہیے نا. اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے تھوڑا آنا قبول فرمائے. ہر جمعے کوشش کریا کرو تشریف لے آیا کرو اپنے نال ساتھیاں نو بھی لے کے آیا کرو. اللہ تعالیٰ تھوڑا آنا تھوڑا بیٹھنا میرا سنانا اور میریاں ماواں بہنا بیٹیاں دا آنا اللہ قبول فرمائے. اچھی کہتے ہو آمین. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد. بھائیو یار مینوں خطبہ تے پڑھ لین خیر الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر السقما.
اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما۔ اللہ اس ہاؤس چ جنہیں بے اولاد نے نیک اولاد نصیب فرما۔ میریاں ماواں بہناں بیٹیاں دا آنا بھی اللہ قبول فرما۔ اللہ شرک و بدعات دا کلا کما فرما، توحید و سنت دا علم بلند فرما۔ اللہ سانو سارے انو قیامت دے دن نبی دے صحابہ اور نبی دا قرب نصیب فرما، نبی دے ہاتھ چ دے کوثر دا پانی نصیب فرما، پیغمبر دی شفاعت نصیب فرما۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، ملک دے دشمناں نو نست و نابود فرما۔ اللہ جڑے ملک چ بد امنی پھیلانا چاہندے نے انہاں دا ستیہ ناش کر دے۔ اللہ اس ملک دے اندر قرآن و سنت دا چرچا تے غلبہ عام کر دے۔ اللہ شرک و بدعات دا اور خرافات دا کلا کما کر دے۔ اللہ جتنے میرے بزرگ دوست احباب تشریف لے آئے دور دراز تو، اللہ انہاں دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما۔ اللہ سارے دا آنا قبول فرما۔ مینوں ایک میرے دوست نے انہوں نے پیغام دیتا ہے کہ میرے واسطے بھی دعا کریا جی، اور بالخصوص ساڈے بھائی عدنان صاحب نے قطر تو، اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی دے، اور انہوں دے گھر چ رزق چ کاروبار چ اللہ برکت عطا فرمائے۔ انہوں دے جننے ساتھی نے مل کے تعاون کردے نے مرکز نہ اللہ قبول فرمائے، اور بھائی عدنان صاحب دے اس صدقہ جاریہ نو اللہ قیامت دے دن انہوں نے جنت الفردوس دے عوض دے اندر ادا اجر عطا فرمائے، نبی دی شفاعت نبی دا قرب عطا فرمائے۔ اور ساڈے بھائی عبد الخالق صاحب نے انہوں دے بھائی نجائز اندر نے، اللہ تعالیٰ دی رہائی فرما۔ اس طرح بھائی جوید صاحب نے اور دیگر رفقا جڑے ساڈے مرکز نہ تعاون کردے نے، اللہ سب دا تعاون قبول فرما۔ ساڈے بھائی عبد المنان صاحب بڑی محنت کردے نے، ساڈے ملک سرفراز صاحب، اس طرح دیگر رفقا، اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع